کے نسنا کام ہی کوفیاں دا ہے۔ مدینے والے تے پوری وفا کیتی، پراؤنے تے جانا ہی جانا، ویکھو آ 13 ہو گئے جے، اور 13واں گیا جے۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی، اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، اتبعوا ما انزل الیکم من ربکم، تواڈے وال تواڈے رب دی طرفوں جو نازل ہویا او دی اتباع کرو۔ معزز سامعین حضرات، سورہ اعراف اندر رب العالمین نے امر دا سیغہ بیان فرمایا، اتبعو، حکم، تسی اتباع کرنی ہے، تساں چلنے اس شریعت جڑی آسمان تو نازل ہوئی۔ پہلیاں شریعتاں ہو گئیاں منسوخ، شریعت محمدی آئی جو اصل اندر دین ابراہیم ہے، فَاتَّبِعْ مِلَّتَ ابراہیم حنیفا، ادھی اندر ہی ضرورت دے مطابق اللہ نے چیزاں ایڈ کیتیاں، وہ شریعت محمدی بنی۔ شریعت محمدی کیا ہے؟ قرآن پاک، نبی پاک علیہ السلام دی تعلیم، جیڑا مسئلہ اتھو واضح نہ ہوئے، خلفائے راشدین دا قول طریقہ شرط وے کہ صحیح حدیث دے خلاف نہ آئے، جیڑا مسئلہ اتھوں بھی حل نہ ہویا، پھر انہوں کسے شرعی نص تے قیاس کیتا جائے گا۔ اگر اتھوں بھی حل نہ ہویا، پھر اجماع امت ہوئے گا۔ جس زمانے اندر کوئی مسئلہ اٹھے، اس زمانے دے علماء حق انہاں چوں 1 2 4 او دے جائز یا ناجائز ہوندہ فتویٰ دین، دوسرے علماء چوں او دی کو مخالفت نہ کرے، انہوں کہندے نے اجماع امت۔ لو اے ہے آسمان تو اترن والی شریعت، تے رب نے کہا ہے اسے شریعت تے تساں چلنا ہے جڑی آسمان تو اتری۔ لیکن انہاں لوکاں دے بھی نصیب جڑے بچارے آسمان تو اتری شریعت چھوڑ کے زمین تے بنی شریعت دے پیچھے چلے۔ لو دیا میں چند مثالاں پیش کراں، تسی ذرا توجہ فرمانی ہے۔ جیڑی شریعت اتری ہے آسمان تو، جیڑی شریعت اتری ہے آسمان تو، او دے وچ حکم کی ہے، فرمایا اتبعوا ما انزل الیکم من ربکم، فرمایا جو تواڈے رب دی طرفوں تواڈے تے نازل کیتا گیا ہے او دی اتباع کرنی ہے، او دے پیچھے چلنا ہے۔ ہن قرآن پاک دا ایک اور مقام سنیا جے، قرآن پاک نے بیان کر دیتا ہے، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول وَأُولِي الْأَمْرِ مِنْكُمْ فَإِنْ تَنَازَعْتُمْ فِي شَيْءٍ فَرُدُّوهُ إِلَى اللَّهِ وَالرَّسُولِ إِن كُنتُمْ تُؤْمِنُونَ
یؤمنون باللہ اور بات را توجہ کر دے ڈایا جے رب العالمین ارشاد فرماندے نے اور قرآن پاک رب العالمین ارشاد فرماندے نے فرمایا لوگو تساں اللہ دا کہنا مننا تے او دے محبوب پیغمبر دا کہنا مننا تے تہاڈا جڑا امیر مقرر کیتا جائے وقت دا حاکم امیر او دا تساں کہنا مننا ہے جے تہاڈے درمیان کسے مسئلے اندر اختلاف ہو گیا ہے پھر او دا فیصلہ امیر تو نہیں کروانا او دا فیصلہ اللہ تے او دے پیغمبر تو کروانا ہے اے ہے آسمانی شریعت مذہب دنیا دے اندر ہزاراں بنے نے وچ دعویاں دے سب کنے تو کنے نے ہویا بہت مشکل لبنا مذہب سچا ہے ہر کوئی اپنے اپنے دعوے تے پگا مذہب سچا لبنا جے لامبے نہ چاہو مذہب سچا لبنا جے لامبے نہ چاہو قرآن و سنت نو اپنی منزل بناؤ نبی دے صحابہ حنفی نہ شافی قرآن و سنت سی او نانو کافی تے تابی سارے مالکی نہ حنبلی بس حدیث نبی دی او نانے سی سنبلی ولی اللہ دے سارے ہوئے نے چنگے قرآن و سنت دیو رنگ وچ نے رنگے چھڈو تسی ہن سارے جھگڑے تے چیڑے گل سنو ساڈی ذرا ہو کے نیڑے کسے وڈے دے ول نہیں اسی تانوں بلاندے قرآن و سنت نو منو اے گل آندے جے پیجے وچ تواڈے لڑائی تے جھگڑا نہ دیو اونو کو طول تے رگڑا قرآن و سنت دے ول اس نو لٹاؤ ملے جو فیصلہ اوتھے گل مکاؤ سبحان اللہ حضرات آجے ساڈی دعوت میں پہلے اپنا تعارف کرا لاں سی ہے کون ساڈا تعارف ہے وے ساڈا مذہبی نام ہے مسلمان سارے بولو ساڈا مذہبی نام ہے مسلمان ساڈا مذہبی نام ہے مسلمان ساڈی تحریک ہے اہل الحدیث اہل الحدیث ساڈا مسلک نہیں ساڈا نام نہیں یہ ساڈی تحریک ہے جڑی صحابہ کرام تو چلی کہ حدیث جمع کرو حدیث نو اگے پھیلاؤ لوگاں دا ذہن بناؤ کہ حدیث تو بغیر دین نامکمل ہے جیڑا بھی اے ذہن رکھدا ہے ایمان رکھدا ہے او اہل الحدیث ہے وہ اس تحریک دا حصہ ہے حضرات انہوں میں عرض کر دیتے ہیں ساڈا مذہبی نام ہے مسلمان مسلم تے ساڈی تحریک اہل الحدیث تے ساڈا مسلک قرآن و سنت مسلک دا معنی رستہ بھئی تسی کس رستے تے چل دے ہو رستہ کہہ لو شریعت کہہ لو کس رستے تے چل دے ہو کیڑی شریعت تے چل دے ہو وہ کیڑی ہے قرآن و سنت قرآن حدیث کہہ لو قرآن و سنت کہہ لو یعنی سنت حدیث ایکو چیز دا نام حضرات میں اپنا تعارف کرا دیتا ہوں بات تے غور کر دے ڈایا جے بات تے غور کریا جے کنا سونا اپنا تعارف کرایا یہ سادہ جا تعارف کرا دیتا ہے اور ساڑی دعوت کی ہے پہلا تے تعارف کرایا ہے اور ساڑی دعوت تے وے کے لوگو اتبعوا ما انزل الیکم من ربکم جو اسمان تو آیا ہے قرآن آیا ہے میری اگر کو گل قرآن
دے خلاف آئیے میری گل چھڑ دیتی جائے. مولانا بدر نصیر صاحب دی کو گل آئیے لیکن قرآن دے خلاف آ گئی ہے چھڑ دیتی جائے. مولانا عبد الباسط صاحب دی کو بات آئی ہے قرآن پاک دے خلاف آئی ہے چھڑ دیتی جائے. حافظ محمد ساخر صاحب دی کو بات آئی ہے لیکن قرآن حدیث دے خلاف آئی ہے چھڑ دیتی جائے. تے گل قرآن دی منی جائے سونے پیغمبر دی منی جائے. اے ساڑی دعوت اے ساڑی دعوت اے ساڑا ادھر بلانے اسی توانو حضرات و نصیبان دی بات. ساڑے مدرسیاں دی اندر اہل حدیث دے مدارس اندر پہلی کلاس آندی ہے بچیاں نو داخل کیتا جاندا ہے جتھے انہاں نو شرف تے نا پڑھائی جاندی ہے اوتھے انہاں نو نخبۃ الاحادیث چھوٹی جی کتاب بھی انہاں دے ہتھ اندر تھما دتی جاندی ہے. لو پتر اے حدیث دیاں کتاباں پڑھو نال تساں قرآن دا ترجمہ پڑھنا ہے نال فنون دیاں کتاباں پڑھنیاں نے تے نال حدیث بھی پڑھ دے جاؤ کیونکہ جس طرح قرآن پاک تے عمل کرنا باعث برکت رحمت حدیث پڑھ کے تے عمل کرنا بھی باعث برکت رحمت. حدیث تے عمل کیتیاں بھی برکت مل دی ہے. بڑیاں دیاں مثالاں ہون آواں میں اپنے کئی پراواں دے کئی میرے ایسے پائی نے یعنی اہل حدیث تو علاوہ اونا دے مدرسیاں میں جاؤ پہلا سال حدیث بخانی بھی نہیں دوسرا سال لڑکیانو حدیث بخانی بھی نہیں تیسرا سال حدیث دے نیڑے بھی نہیں آن دینا چوتھا سال حدیث دے نیڑے نہیں آن دینا حتیٰ کہ 7 سال حدیث نہیں پڑھن دینی. 7 سالاں دی اندر کی پڑھایا اصول فقہ پڑھائے نے 7 سالاں دے اندر کی پڑھایا طویل کرن دا طریقہ دسیا 7 سالاں دے اندر اصول پڑھائے نے 7 سالاں دے اندر گرامر پڑھائی ہے. جدوں آخری سال چلو ہن دورہ حدیث کرو. دورے دا کی مطلب ہوندہ کمانا کہ تواڈے سامنے ایک لڑکا عبارت پڑھے گا بس اینا پتہ چلے کہ عبارت صحیح پڑھ رہے ہیں نو پہچان ہوگی یہ زیرہ زبرہ لام دی ہون پڑھ رہے ہیں نہ او دا معنی نہ او دا مفہوم. اچھا اے ہو گیا آخری سال حدیث. اس تو پہلے ایک اصول دی کتاب پڑھائی گئی اصول الکرخی. اب میں پی ڈی ایف کھولیے توڑے سامنے یہ دا صفحہ 39 ہے جڑا نواں ایڈیشن آیا ہے. ہن اوتھے طالب علماں نو پڑھا دیتا جاندا ہے ان کل آیات تخالف قول اصحابنا فانها تحمل علی النسخ او علی الترجیح والاولا ام تحمل علی التعویل من جہت التوفیق. صفحہ 39 جڑا ہن ایڈیشن آیا حاشیے نال او دا صفحہ 39 یہ دا ترجمہ کی ہے قرآن پاک دی ہر او آیت جڑی ساڈے امام دے قول دے خلاف آئے گی اسی کہاں گے امام صاحب دا قول ٹھیک ہے قرآن دی آیت منسوخ ہو گئی ہے. اے اصول پڑھایا جاندہ ہے. دسو میرے پراؤ جدو بچیاں دی علماء دی جڑے عالم بڑھنے نے انہاں دی تربیت یہ کرنی ہے انہاں بچارے ہیں کتھے اسمانی شریعت بیان کرنی ہے. ہاں پہلا حل ہے. دوسرا او الگ ترجیح ہے یا پھر ترجیح دیاں گے ہاں قرآن کی آیت تو ٹھیک ہے لیکن ہمارے امام صاحب کا قول فتویٰ جو ہے وہ بہتر لگتا ہے. یا پھر والاولا سب سے بہتر یہ ہے ان تحمل علی التعویل. سب سے بہتر یہ ہے اس کی تعویل کی جائے. ہمارے امام صاحب نے جو کہا ہے وہ ٹھیک ہے.
اب قرآن کی آیت جو اس کے خلاف آئی ہے، نہیں اس کا معنی یہ نہیں، چونکہ یہ ایسے ہے، چونکہ یہ ویسے ہے، اب اس کا معنی یہ ہوگا، تعویل۔ ایک قرآن دے بارے تے آسمانی شریعت کی ہے قرآن تے نبی پاک دی حدیث تعلیم آسمانی شریعت۔ حضرات کہتے ہیں میں عرض کر دیتا ہے قرآن پاک دے بارے المبسوط او 6 جلداں 6 بڑیاں جلداں نے، بڑی کتاب ہے، وہ بھی اصول فقہ دی ہے۔ ہن او دے اندر لکھ دیتا ہے کہ نبی پاک علیہ السلام دی حدیث جیڑی کوئی غیر مجتہد تے غیر فقیہ صحابی بیان کرے گا، مثلا ابو ہریرہ، جابر، سلمہ، ابو ہریرہ، جابر، سلمہ، انس، بلال، ایک نام میرے ذہن سے نہیں آ رہا، 6 نام اتنے لکھے نے صحابہ تھے۔ ان جیسے صحابہ اگر وہ حدیث بیان کریں، اگر کوئی ایسی حدیث بیان کرے جو ہمارے قیاس صحیح کے خلاف آئے، ہم حدیث چھوڑ دیں گے، قیاس کو مانیں گے۔ دسو میرے بھائیو، جدو اصول یہ بناتے کی بچارے انہوں مڑیاں پڑھ کے بیان کرنے ہیں، کی انہوں آسمانی شریعت دسنی۔ اللہ اکبر۔ اگر کسی میرے بھائی نو وہم ہوئے کہ کوئی الزام لا رہا ہے، آتے پی ڈی ایف موجود ہے، میں تنہوں ہونے وقاتی ہے، ایدہ صفحہ 39 ہونے میں پڑھاتا ہے، تو ایدہ میں تنہوں ٹائٹل بھی چیک کرا دینا، کسی ویلے مکتبے تے جاؤ، اے دیکھو اصول الکرخی، یہ اصول الکرخی المبسوط اگر لوڑ پوے میرے کو موجود ہے۔ اللہ اکبر۔ حضرات ان بات نہ توجہ کر دے ڈایا جے، ہن بات غور کرے آجے۔ صحابانوں کہہ دینا کہ غیر فقیہ ہے، فقیہ انہوں کہہ دینے جڑا قرآن پاک دی ایت یا حدیث پڑھے او دے چو مسئلے اخذ کرے، انہوں کہہ دینے فقیہ۔ جے صحابہ فقیہ نہیں تے پھر دنیا تے فقیہ کو ہے ہی نہیں۔ دسو پائیو توڑا ایمان ہے کہ نہیں؟ بول دے کیوں نہیں؟ میری ویڈیو بن رہی ہے، جو میں بیان کر رہا میں ذمہ دار ہاں، لڑائی جھگڑا نہیں، کسی تے ہٹ نہیں، انصاف دی بات۔ حضرات ان بات توجہ کر دے رہا جے۔ سیر اعلام النبلا حضرت ذہبی رحمت اللہ علیہ دی کتاب سیرت دی 22 جلداں دے اندر، او دے اندر انہاں نے صحیح حسن سند دے نال ایک واقعہ نقل کیتا ہے کہ قاضی ابو طیب رحمت اللہ علیہ اپنی مسجد دے اندر درس حدیث پہ ارشاد فرماندے نے، بڑا شاگرداں دا حلقہ موجود ہے۔ حضرات او دے اندر لفظ لکھے نے، خراسان تو ایک حنفی جوان آیا۔ اگر اتھے لفظ حنفی نہ ہوندا میں کدی بھی نہ بولتا تاکہ کسی میرے پرا دی دل آزاری نہ ہوئے، لیکن اتھے لکھے ہے، اگر میں چھپاواں اے علمی خیانت ہے۔ خیانت تو ڈرتے ہاں، میں بات واضح لفظاں پڑھ رہا ہوں۔ حنفی جوان آیا خراسان تو، خراسان حنفی جوان آیا آکے کہنا قاضی صاحب جی توڑا مسئلہ مسرات دے بارے کی خیال ہے؟ مسئلہ مسرات، میم سواد را الف تا، مسرات، توڑا مسئلہ مسرات دے بارے کی خیال ہے؟ مسرات کہندے نے کسی بندے نے جانور دودھ والا بیچیا، 2-4 دن یا ایک دن 2-3 ٹائم وہ دا دودھ نہیں چویا، روک دیتا، منڈی لے گیا، ہوانہ پرے ہے، تھان پرے نے، مول چنگا پہ گیا ہے، خریدن والے نے
گھر جا کے چویا جنگ جانور مجھے گائے وے اونٹنی ہے بکری ہے بھیڑ ہے، ایک ٹائم تے دودھ بڑا ہے تے دوسرے ٹائم 1.5 گڑ بھی نہیں ہویا، وہ پریشان ہو گیا۔ ہونے تے حدیث کی کہندی ہے، اللہ دے سونے محبوب پیغمبر ارشاد فرماندے نے، صحیح بخاری دی روایت ہے، میرے پیغمبر فرماندے نے جڑے بندے نے جانور خریدیا چونکہ انہیں ایک ٹائم دا دو چوکے پیتا ہے، انہوں چاہیدہ کہ دو دا معاوضہ ایک سا کھجوراں لے لاوے، لے کے تے بیچن والے کو چلا جائے، بھائی تو سننا توکھا کیتا ہے، آ جڑا دودھ پیتا ہے او دا معاوضہ لے لے، اپنا جانور رکھتے ساڑھے پیسے واپس کر، شریعت کہندی ہے پیسے واپس کرن دا پابند ہے، کیونکہ نے دھوکا کیتا ہے۔ قاضی صاحب نے مسئلہ بیان کر دیتا، جوان کہندا ہے حضرت جی میں نہیں مندہ مسئلے نو، فرمایا کیوں نہیں مندہ جی تے اس روایت نو بیان کرنے والے ابو ہریرہ نے او تے غیر فقیہ نے، میں انہاں دی روایت نو نہیں ماندا، جو ہی اس زبان تو جملہ نکال دائے چھات دے اندر ایک شوکن دی آواز آئی، سارے مجمع نے اتے چاتی ماری، سب شوک رہا بہت بڑا، تھلے گریا، لوگ ڈردے دوڑے، کسے مگر نہیں گیا، صرف اس بندے مگر گیا جنہیں کہ ابو ہریرہ غیر فقیہ ہے، میں دی حدیث نہیں مانتا۔ لوگ آوازاں دے لگے توبہ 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 کر توبہ کر، وہ کہندے اتوبو اتوبو اتوبو، میری توبہ، سب غائب ہو گیا۔ دیکھو اللہ پاک نے اپنی قدرت حضرت ابو ہریرہ دی کرامت وخا دی ہے، صحابہ نو غیر فقیہ کہنا مناسب نہیں، سارے صحابہ اللہ دی رحمت دے نہ دین دی سمجھ رکھن والے نے، اور بات تیرا توجہ کر دینا آجے، ساڑھا موقف کی ایسی کہنے ہاں حدیث سونے پیغمبر دی کوئی بھی صحابی بیان کرنے والا ہوئے، ہاں اے تحقیق کر لو، سند دے لے آنا حدیث ٹھیک ہے، من گھڑتے نہیں، ضعیف تے نہیں، کسی دی کولو کڑی ہوئی تے نہیں، تحقیق کر لو، جدو تحقیق کیتے ہیں پتہ لگے حسن صحیح ہے پھر قبول کرو، پھر او دا انکار نہیں کرنا۔ لو ایتے میں شروع اندر اپنی دعوت دی تو انہوں پہچان کروائی، ہون میں لگا میں عرض کرن کہ لوگوں جڑی تحریک اہل حدیث ہے، یعنی مسلک قرآن و سننا والے لوگ جنہ دی دعوت قرآن و حدیث انہوں کیڑی شریعت چل دے نے جدے تے اللہ نے چلن دا آرڈر دے دیتا ہے، اتبعوا ما انزل الیکم من ربکم، لوگوں جو اسمان تو تواڈے ور شریعت آئی تساں ساریاں او دے تے چلنا ہے، ہن اسمان تو جڑی شریعت آئی، قرآن آیا حدیث آئی ہے، اسمان تو آئی ہے، اور باترہ توجہ کر دے ڈایا جے قرآن جڑا اسمانہ تو شریعت آئی ہے، او کی کہندی ہے والوالداتو یرزعن اولادہن حولین کاملین، جڑی اسمان تو شریعت آئی ہے وہ کہندی ہے کہ جڑیاں ماواں اپنے بچیاں نو پوری مدت دودھ پلانا چاہدیاں نے وہ پورے 2 سال دودھ پلان، کنے سال؟ 2 سال، تے 2 سال کا دے نال جنوری فروری مارچ نہیں، مولانا عبدالباسط صاحب جنوری فروری مارچ نال نہیں، محرم صفر ربیع الاول ربیع الثانی نال، یعنی چند دے مہینیاں دے حساب نال پورے 2 سال، ماں نو پتہ چل گیا ہے آج 2 سال پورے ہو گئے نے، ایک دن اتے جا رہے ہیں، ماں دودھ پلا رہی ہے، قرآن دی نافرمانی کر رہی ہے،
کیونکہ قرآن پاک نے کیا دیتا ہے والوالدات یرضعن اولادہن حولین کاملین. حضرات مسئلہ توجہ نہ سنیا جے کئی میری ماما پینا کہہ دیں دیا نے مولوی صاحب جی کی کرا میں بچے نو دو چھڑانا چاہنی ہاں لیکن کھیڑا کردہ مجبورن پہ لانا پہندہ ہے. تینوں پتا سی 2 سال مدت پوری ہو رہی ہے, تینوں چاہیدہ سی کہ مہینہ پہلا ہی کوشش کر دی. پہلا ہی ساڑیاں پرانیاں اڑیاں ماواں ہوندیاں نا وڈیریاں بچے نو دو چھڑان آندا سی پنساریاں تو ایک دوائی مل دی ہے کڑوی جی نقصان نہیں دین دی سینے تے لا لیں دیاں بچہ 1-2 دفعہ چارہ کردہ دودھ پین دا منہ کڑوا ہوندا اپنے آپ ہی دو چھڑ جاندہ سی. بڑے طریقے دو چھڑان دے ایک دن بھی زیادہ نہیں. حولین کاملین اللہ نے 2 لفظ لیاندے نے 2 سال پورے. حضراتوں نے تھے آنکے کو کہے جی فلانے امام نے کیا کوئی حرج نہیں, فلانے نے کیا کوئی حرج نہیں, سانو امامہ نہ غرض نہیں, عزت ساریاں دی کرانگے لیکن عمل کرانگے تے اسمان تو آئی شریعت کرانگے. اتبعو ما انزل الیکم من ربکم لوگو جیڑی اسمان تو تاڑے ور شریعت آئی ہے او دیتے عمل کرنا ہے. حضرات ان میں عرض کرن لگا لیکن ایتھے آکے بھی امام ابو حنیفہ دا فتوہ پیش کر دیتا جاندہ ہے. لو جی امام صاحب کہہ دینے کہ بچے نو 2.5 سال دودھ پلانے, آسمانی شریعت کہہ دیئے 2 سال, زمینی شریعت کہہ دیئے 2.5 سال. کیونکہ امام ابو حنیفہ دے اتے وحی نازل ہوئی پھر عثمانی شریعت نہیں نا. امام ابو حنیفہ ہون یا اور امام ہون جڑے انہاں دی رائے دے مطابق فتوے نے انہوں عثمانی شریعت کہہ سکتے ہو, وہ زمینی شریعت ہے. زمینی آسمانی شریعت قرآن حدیث. آسمانی شریعت کہہ دیئے 2 سال, زمینی کہہ دیئے 2.5 سال. ہون کیڑی نو مرنا ہے؟ ادھیاں دی آواز آئی ہے آسمانی شریعت نو. ایتھے آکے ہون جڑی میں تو انہوں اصول القرخی دی گل سنائی ہے. ایتھے آکے حضرت امام صاحب دے قول دا دفاع کرن واسطے دگو دو کی تیران دیئے. دیکھو جی امام صاحب نے 2.5 سال اگر کیا ہے قرآن پاک دے ویچ آگیا وہم لوگوں وفصال لوگوں سلاسون شہران. دیکھو جی قرآن پاک نے کہہ دیتا ہے کہ 2.5 سال سلاسون شہران. 2.5 سال قرآن کہہ رہے ہیں 2.5 سال اسی آنے ہیں 2.5 سال مدت کہاں دیئے کلے دودھ دیئے. ایتھے دے وحملہو وفصالہو حمل دی مدت تے دودھ دی مدت دو میں ملا کے 2.5. ہون انہا چو والوالدات یرضعن اولادہن حولین کاملین 2 سال دودھ دی باہر کڈو باقی 6 مہینے حمل دے ہو گئے کہ کٹ تو کٹ بچہ 6 مہینیاں دا پیدا ہو سکتا ہے. یہ تے 2 متانے ایک نہیں لوکانو توکھا نہ دیتا جائے. اور جڑی میں بات کرنا چاہنا جس طرح تسائیں تھے آکے کہہ دیتا ہے کہ آسمانی شریعت کہہ دیئے پورے 2 سال دودھ پلاؤ, زمینی شریعت کہہ دیئے 2.5 سال پلاؤ. اور میں توڑے تو پوچھیا کہ دعا چوکی دیتے چلنا جے تساں کہہ دیتا ہے آسمانی شریعت. اور باقی بھی جڑے مسئلے بیان کر لگا اینجی موازنہ کراواں گا توڑے سامنے تے باقی تے بھی تساں اتفاق کرنا ہے کہ زمینی تے نہیں چلنا آسمانی شریعت تے چلنا ہے. اللہ اکبر. بیٹا میرے وقت دھیان کرو, اگر کوئی اعتراض اشکال ذہن چاہے میں تو اپنے بیان تو بعد ٹائم دیاں گا, سوال کریا جے کھلے دل. اسی دین سمجھاؤن آئے ہیں لڑان نہیں آئے, توجہ کرے آجے.
حضرات نہ یہ آسمانی شریعت زمینی شریعت دی بات کر لگا وا، میرا بھی دل کردا تہاڈا بھی دل کردا کہ میرا بچہ قرآن پاک دا حافظ بن جائے۔ آخر کر کوشش کیتی ہے، بچہ بن گیا قرآن دا حافظ۔ بچے دی عمر 8 سال 9 سال 10 سال، ہن بچے نے حفظ کر لے آئے۔ ماں باپ دا دل چاہندا تے بچے دا دل چاہندا ہے کہ بچہ مصلی تے کھلو کے قرآن لوکاں نوں سنائے۔ ایک مسجد دی اندر گیا، اوتھے جا کے ماں باپ نے سفارش کی دی ہے، مفتی صاحب جی ساڈا بچہ چور نہیں ڈاکو نہیں، ساڈا بچہ جڑا قرآن حفظ کر آیا ہے انہوں مصلی تے کھلارو تاکہ نماز پڑھے تے شوق پورا ہوئے۔ ماں باپ دا شوق ہے میں اپنے بچے دے پیچھے نماز پڑھا، بچے دا شوق ہے میں مصلی تے نماز پڑھاواں، لیکن مفتی صاحب نے ایڈی وڈی تختی والی کتاب لے آندی جدا نام ہدایہ، کہندے نے ویکھو جی ہدایہ میں لکھا ہے نابالغ بچے کی امامت جائز نہیں۔ مفتی صاحب کیوں نہیں جائز؟ چور ہے ڈاکو ہے؟ دیکھو جی بچے تے نماز فرض نہیں، نابالغ بچے تے نماز فرض نہیں۔ ہن جدوں نے پڑھنی ہے جو بھی پڑھے گا، ظہر پڑھے گا، عصر دی پڑھے گا، مغرب دی پڑھے گا، وہ نماز وہ دی ہوئے گی نفل۔ اگر انہوں اگے مصلی تے کھڑیاں کر دے یہ طویلاں لگیاں جے طویلاں، توجہ ہے؟ توجہ ہے بھائی؟ لو جی اگر انہوں مصلی تے کھڑیاں کریے، ہن انہیں جو پڑھنی ہے ہوئے گی نفل تے پیچھے پڑھن والیاں دی ہوئے گی فرض۔ نفل ادنا ہے، فرض آلہ ہے، اے ادنا اگے کھلووے تے آلہ پیچھے کھلووے، بلا اے کیویں ہو سکدا ہے؟ تعویل آ گئی، علت آ گئی۔ حضرات ان بات تے غور کرے آجے، اساں ایدہ بھی جواب دے دیتا، کیونکہ ہن پہلی مسجد جو جواب مل گیا، پھر ماں پہ اپنے بیٹے نو لے کے پہنچ دینے دوسری مسجد دے اندر، دوسری مسجد دے اندر بھی اے ہوئی جواب ملیا۔ ماں باپ بچے نو لیندے نے کوٹ خیرے دی جامعہ مسجد حدیث وچ آ گئے۔ حافظ شاہی صاحب ساڑھے بچے نے قرآن حفظ کیتا ہے، ساڑھا شوق ہے، مصلی تے کھلو کے نماز پڑھائے، اسیے دے پیچھے پڑھئے۔ حافظ جی کہندے نے آؤ میں موقع دینا، توڑا بچہ نماز پڑھائے۔ ہن ماں پہ بڑے حیران ہو گئے تے بچہ بھی حیران ہویا ہے۔ ماں پہ ہن حافظ شاہ کے سامنوں پوچھ دینے، مولانا بدر نصیر سامنوں پوچھ دینے، حضرت جی کیا تسی شریعت نہیں پڑھے؟ انہاں کا پڑھے؟ حضرت جی ہم 2 مسجدوں میں گئے، وہاں پر انہوں نے اتنی بڑی کتاب لا کر رکھی، اس میں لکھا تھا بچے کی امامت جائز نہیں۔ آپ کہہ رہے ہیں پڑھاؤ۔ ہن حافظ صاحب یا مولانا بدر نصیر کہنے لگے پیارے بھائی انہوں نے جو کتاب لا کر دکھائی وہ تھی زمینی شریعت والوں کی، ہم آپ کو دکھاتے ہیں آسمانی شریعت کی کتاب۔ صحیح بخاری میں آتا ہے حضرت عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی نے انہاں دی عمر 6 یا 7 سال، کنی عمر 6 یا 7 سال، چھوٹی عمر دا بچہ ہے تے حضرت عمر بن سلمہ رضی اللہ عنہ چھوٹی عمر دا بچہ ہے۔ اور عمر بن سلمہ کہندے نے ساڈی رہائش ایک مدینے دی مین سڑک تے وے، ساڈی رہائش دے کول پانی دا چشمہ میٹھا پانی ہے، جیڑا بھی مدینے والوں آندا ہے ایتھے آ کے رکدا ہے پانی پیندا ہے، تازہ دم ہو کے اگے جاندا ہے، تے جیڑا بھی ایتھے آیا کردا ہے میں او دے تو قرآن پاک سن کے تے یاد کر لیا کرنا، میں روزانہ قرآن یاد کریا کرا۔ ایک وقت آیا کہ میرے ابو جان اپنی قوم دے چیداں بندے لے کے
تے نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر حاضر ہوئے نے. حضرت دا کلمہ پڑھیا تے نبی پاک علیہ السلام تو دین پہ سکھ دے نے. دین سکھن تو بعد عرض کی تھی اللہ دے رسول علیہ السلام جی اجازت دیو واپس جائیے. آپ فرما دے نے تواڈے تے دن رات دی اندر اللہ نے 5 نمازاں فرض کیتیاں نے. جدوں نماز دا ٹائم ہووے اذان پڑھو تے تواڈے چو جنوں سب تو زیادہ قرآن آندا ہے اونوں اگے کھڑیا کر لو, او دے پیچھے نماز پڑھو. حضرت عمر بن سلمہ کہندے نے میرے ابو چقوم دے سردار نے انہاں نے ساریاں تو قرآن سنیا, تینوں کنا یاد ہے, تینوں کنا یاد ہے. ساریاں تو زیادہ قرآن آیا تے مینوں آیا. فقدمونی بین ایدیہم, مینوں انہاں نے اپنیاں 5 نمازاں دا مستقل امام بنا لیا. سبحان اللہ. 5 نمازاں دا, فرضی نمازاں دا. اسی کہنے ہیں ویکھو جی صحیح بخاری وچ آندا ہے جے 6-7 سال دے بچے پیچھے نبی دے صحابیاں دی نماز ہو جاندی ہے تے اہل حدیث وہابیاں دی بھی ہو جاندی ہے. آواز نہیں آئی, ہو جاندی ہے. آسمانی شریعت دیکھو جی انہوں نے بات کہی سی کہ بچے دے نماز فرض نہیں, بچے دے جو پڑھنی ہے نفل ہے. متنفل نو اگے کریے, مفترے پیچھے ہووے, ادنا اگے ہووے, اعلیٰ پیچھے ہووے. اے کیویں ہو سکتا ہے؟ اساں کیا جی اے بھی بخاری وچ آندا ہے. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ السلام دے پیچھے عشاء دی نماز فرض پڑھ دے جماعت نال. نماز پڑھ کے تے واپس جاندے مدینے دے نال انہاں دی آبادی ہے, اوتھے جا کے اپنی قوم دی امامت کراندے سن. ہن فرض تے پڑھ گئے نے نبی پاک دے پیچھے عشاء دے, ہن قوم نو جا کے امامت کرن, کیونکہ 2 دفعہ تے فرض ہوندے ہی نہیں. ہن قوم دی جا کے امامت کراندے نے, انہاں دی نفل پیچھے پڑھن والیاں دے فرض نے. نفل پڑھان والا اگے وے, فرض پڑھن والے پیچھے نے, ادنا اگے وے, اعلیٰ پیچھے نے. کوئی گل دی سمجھ آئی کہ نہیں؟ اساں کہا جی کرو اعتراض, جواب حدیث چو. یہ تہاڈی رائے وے, تہاڈا قیاس ہے, تہاڈی ذاتی سوچ ہے جڑی زمین تے بنی ہے, آسمان تو نہیں آئی, زمین تے بنی. کی زمین تے بنی ہے کہ بچے دی امامت جائز نہیں ہے. اساں کہا جڑی آسمان تو شریعت آئی ہے او دے اندر تے بچے دی امامت جائز ہے, بچے دی امامت جائز ہے. اچھا تے ایک اور بھی گل ہے, جڑی آسمان تو شریعت آئی ہے نا, او دے اندر ایک اور بھی گل آئی ہے. حضرت عمر بن سلمہ کہندے نے میں سجدے گیا, میرا کرتا چھوٹا سی تے کرتا چکیا گیا. ایک بی بی کہندی ہے وے لوگوں اپنے امام نو کو وڈا کرتا تے بنا دیو. میری جماعت والے پیسے کٹھے کر کے نا مینوں وڈا کرتا بنا کے دیتا تے مینوں بڑی خوشی ہوئی. جماعت والے مینوں کپڑے دیتے نے. جڑی اسمام تو شریعت آئی ہے او دے وچ یہ بھی آیا ہے کہ اپنے اماماں نو سوٹ بھی دیا کرو. پر اے کم اوکھا ہے, یہ کم اوکھا ہے نا, بولو اوکھا ہے نا, پھر بول دے کیوں نہیں پہ. عمل کرنا ہے کہ نہیں حدیث تے کرنا ہے نا. تے سویرے مینوں حافظ شاہد دا فون جائے کہ 500 سوٹ آ گئے نے. اچھا ماشاءاللہ ماشاءاللہ.
اللہ بھائی صاحب تو مراد ہے کہ ایک تسا لیندا ہے کون نہ لیندا ہے کودر لیندا ہے اللہ اکبر پتہ چلیا ہن بات تے توجہ فرما دے آیا نے جڑی آسمان تو شریعت آئی ہے او دے اندر اے وی آیا ہے کہ اپنے اماماں تے اپنے علماء دی خدمت بھی کرنی ہے شیٹھ عبدالغنی کو چاول آن تے آئے علماء نو دے دے وے ساری عمر کنجوسی تے ہاتھ نہ رکھے اللہ اکبر حضرات ان بات نہ توجہ کر دینا ہے جیسی من باتاں آ رہی آنے کردہ جا رہا اور جڑی میں بات کر لگا وے تے خوش طبی دیاں باتاں سان جڑی بات میں کر لگا وہاں انہیں تھے ایک شعور بھی سوال پیدا کر دیتا جاندہ ہے بلکہ ایک جگہ تے ایک عالم کھڑے ہوئے بر میرا میں نے کہنے لگے مولانا ہو سکتا ہے یہ جو معاذ بن جبل آپ کے پیچھے نماز پڑھ کر قوم کی امامت کراتے تھے ممکن ہے اللہ کے رسول کو پتہ ہی نہ ہو میں کہا انا للہ و انا الیہ راجعون اندازہ لا لو امام صاحب دے فتوے نو ثابت کرنے واسطے صحابی دا رد کر دیتا ہے حدیث دا رد کر دیتا ہے میں کہا جی چلیں آپ نے جو کام ہے اس کی بھی دلیل پیش کر دیتا ہوں میں کہا صحیح بخاری چاندہ ہے انصاری صحابی پہلیاں دی وائی کیونکہ مدینے میں زیادہ کاروبار سی زمیندارہ مدینے وچ مکے میں تجارت مدینے وچ زمیندارہ کاشتکاری زمیندارہ جڑا انصار لفظ نا کئی پلیکھا نہ گیا کھو رہے ہو جلائے سن تا انہوں انصاری کہندے سن کپڑا ہوندے سن نہیں انصار تے اسلام دی نصرت کرن دی وجہ تو اللہ نے انہوں دا نام رکھیا سی انصار مسلمانوں اور اسلام کی مدد کرنے والے حضرات ان باتیں توجہ کرے آجے میں کیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت معاذ بن جبل عشاء دی نماز پہ پڑھان دینے ایک انصاری صحابی اپنیاں پیریاں نو پانی لا کے بڑا لیٹ آیا ہے تے تھکیا ہویا ہے اپنے اونٹاں تے چشمیاں تو پانی بھر کے مشکاں وڑیاں لے کے آندا ہے تے پیریاں نو پانی دیندا ہے تھکیا سی سارے دیندا مسجد دے کولوں دی گزرن لگا ویکھیا جماعت کھڑی ہے اپنے جانور باہر کھڑے کر دیندہ ہے تے آپ کے اللہ اکبر حضرت معاذ دے پیچھے نماز شروع کر دیندہ ہے حضرت معاذ نے پڑھنی شروع کر دی تھی سورت بقرہ لمبی سورت او بیچارہ تھکیا باہر دے جانور کھلوتے ہون رکوع جاندے نے ہون رکوع جاندے نے ہون رکوع جاندے نے بل آخر بچارے نماز توڑی اوتھے کھلو کے اپنی پڑی تے کاٹ توڑ گیا دن چڑھے آتے حضرت معاذ بن جبل نبی پاک علیہ السلام دی خدمت دے اندر پہنچے نے سونے پیغمبر دیا فلانا انصاری صحابی منافق ہو گیا ہے فلانا انصاری منافق ہو گیا ہے آپ نے انہوں بلایا فرمایا کی گالے حضرت جی اس بندے نے مسلمانہ دی جماعت راتی توڑ کے چلا گیا ہے میرے پیغمبر فرما دینے کی گالے کیوں جماعت توڑی ہے انہیں ساری گل سنا دی تھی حضرت جی معاملہ میرے جانور بار کھلوتے نے میں باروں کم کر کر کے تھکا آیا وہاں انہوں نے سورت بقرہ لمبی شروع کر دیتی ہے میں اپنی پڑھ کے چلا گیا تے میرے پیغمبر فرما دینے یا معاذو افت معاذ کیا تو لوکانو فتنے اندر پانا چاہنے لمبیاں صورتاں نہ پڑھ چھوٹیاں پڑھ کیونکہ تیرے پیچھے حاجت مند بھی نے تیرے پیچھے بچیاں والیاں بیبیاں بھی نے تیرے پیچھے بیمار بھی نے تیرے پیچھے بھڈے بھی نے فرمایا چھوٹیاں صورتاں پڑھ کے تے انہاں نو نماز پڑھا ہن حدیث پاک چو پتہ چل گیا اے سپیکر چ اگر میں 1.5 کو گھنٹہ بیان کر لیا نا تے ایک ہفتہ انشاءاللہ منجی تے رہاں گا پانی دا کٹ منگاؤ یار اللہ حافظہ دی وہی ہمت ہے اے سپیکر بول دا حضرات ان بات رات مولا تو ان پہ تے سپیکر دا تھوڑا ٹھیک تے کرو جا رہے نا یہ آواز تے بریک کرو نہیں چلو میں نے پتہ ہے وہ تو خوش طبی کرنا
شیٹھ عبد الغنی صاحب نو اللہ نے اپنا دل بھی سیٹھاں لا دیتا ہے، وہ کہندے نے ساؤنڈ ملیا نہیں، اج کل رش رش ہے نا شادیاں شودیاں دا، تو اس واسطے نہیں ملیا ہونا، ٹھیک ہے۔ ہاں جی ذرا بات توجہ، میں اتنی آکھیا سنگی کٹو، میں آکھیا وہاں بریک کرو، حضرات ان بات را توجہ فرما دے ڈایا جے میرے دوستاں تے ویراں، میں بات جڑی کر رہے ہیں او دے تے توجہ فرما دے ڈایا جے۔ ہن اس حدیث دے وچوں پتہ چل گیا کہ نبی پاک نو پتہ سی معاذ اپنی قوم نو جا کے نماز پڑھاندا ہے، پتہ سی کہ نہیں؟ پتہ سی نا۔ ہن مسئلہ ثابت ہو گیا، جتنے اعتراض سارے دور ہو گئے، زمینی شریعت دے اعتراض دور ہوئے، آسمانی شریعت دی بات منی گئی، کیڑی؟ کہ بچے دی امامت جائز ہے، بول کے کہو بچے دی امامت تے دوسرے نمبر تے اے بھی پتہ چل گیا کہ نفل پڑھان والے امام دے پیچھے فرض پڑھن والے دے فرض ہو جاندے نے، او دی فردی نماز ہو جاندی ہے۔ اگوں آ رہا رمضان، کئی مرتبہ کئی میرے پرا عشاء دی نماز انہاں دی لیٹ ہو جاندی ہے تے اوندیاں نو تراویاں کھڑیاں ہو جاندیاں نے، جس ویلے تراویاں دی جماعت کھڑی ہوئی ہے، ہن غور کر دے ڈایا جے تراویاں دی جماعت کھڑی ہو گئی ہے، ایک بندے دے رہندے نے فرض عشاء دے رہندے نے فرض عشاء دی نماز او دی پڑھن والی رہ گئی ہے، ہن او کی کرے گا؟ نماز تراویح دے نال آ کے دو نال آ کے نماز شروع کر لوے، دو رکعتاں امام دے نال پڑھے تے امام نہ سلام نہ پھیرے، دو رکعتاں اٹھ کے پڑھ لوے، اینو اللہ نے جماعت دا ثواب دے دیتا ہے۔ سبحان اللہ۔ اے آسمانی شریعت ہے۔ زمینی شریعت کہندی ہے نہیں، امام التراویح دے پیچھے تواڈے فرض نہیں ہونے، اے زمینی شریعت کہہ رہی ہے، آسمانی کہہ رہی ہے ہو جائے گی۔ زمینی شریعت کہندی ہے نبینے بندے پیچھے نماز نہیں ہوندی، نبینے دی امامت جائز نہیں۔ اسی کہنے ہیں جنہیں نبینے ہو سارے اہل حدیث ہو جاؤ، کیوں کہ دجیاں مسلکاں دے اندر تواڈی حوصلہ شکنی کیتی جاندی ہے۔ اسی آنے نبی نے دی امامت کیوں نہیں جائز؟ جی اس واسطے نہیں جائز، نبی نے بندے نو پتہ نہیں پاکی پلیدی دا، ہو سکتا کتے قضائے حاجت بیٹھا ہے، ہو سکتا ہے کہ او دے کپڑے نپاکی لگ گئی ہوئے، ہو سکتا انجی آ کے کھلو سکتا ہے، تے ہو سکتا کرتا پیچھے جڑے کھلوتے نے سارے ہی انے نے، نہیں سمجھ آئی۔ چل جے امام دا مسئلہ ایسا بن گیا، پچھلے لکمہ دینا حضرت جی تواڈے کپڑے نو پلیدی لگی رہے، امام صاحب تو لین، اے تے عذر ہی نہیں، اے تے نجاست کئی بار اکھاں والے دے بھی امام نو کپڑے لگ جاندی ہے، پھر او دی بھی گئی۔ اے علت اے رائے اپنی ہے، زمینی آسمانی نہیں۔ اسی کہنے ہیں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے حضرت اتبان بن مالک انصاری صحابی رضی اللہ تعالیٰ عنہ، ایک مستقل امام نے مسجد دے اندر ہے نبینے نے، پھر اونا تو بعد عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ، انہوں میرے پیغمبر نے کئی مرتبہ اپنا نائب بنا کے تے باہر میرے پیغمبر جنگاں تے جاندے سن، میرے تو بعد لوکاں نے ماں تو پڑھانی ہے۔ اسی کہنے ہیں کہ تواڈی شریعت منیے یا آسمانی منیے، قرآن کی کہندے اتبعوا ما انزل الیکم من ربکم، لوگو آسمانی شریعت تے چلو، زمینی تے نہیں آسمانی تے چلو۔ اللہ تیرا شکر ادا کرنے آ، اللہ اہل حدیث نو مسلک قرآن و سننا دیتا ہی، اللہ اہل حدیث نو چلن دی توفیق دیتی آ تے آسمانی شریعت تے چلن دی دیتی آ۔ سبحان اللہ۔ پھر میں کیا کرنا؟
کر شکر خدا دا لوگو جنہیں ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے جے فضل خدا نہ کردا اسا شرک ہی کردیاں رہنا سی پکی قبراں شجراں کولوں ہر دم ڈردیاں رہنا سی وچ شرک ہنیرے وڑ کے ایویں دوزخی باندیاں رہنا سی کڈ شرک دے وچوں مولا سانو راہ توحید وکھایا ہے کر شکر خدا دا لوگو جنہیں ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے پھر مرشد دیتا ایسا جدی ملدی کوئی مثال نہیں سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر حضرت اہل حدیث زندہ باد حضرت مولانا محمد نواز چیمہ صاحب پھر مرشد دیتا ایسا جدی ملدی کوئی مثال نہیں بڑے رتبے پائے کئیاں کوئی جمعہ ایسا لال نہیں سنے نبی محمد صلی اللہ علیہ وسلم سونے نبی محمد جیسا کسے رتبہ پایا کمال نہیں سب پیران کولو بچا کے سانو ایدہ مرید بنایا ہے کر شکر خدا دا لوگو جنہیں ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے ہویا دین اسلام مکمل کوئی وعدے کاٹے دی لوڑ نہیں جن رب نبی نے دسیا کوئی عہدے اندر تھوڑ نہیں سچ دین محمدی جیسا کوئی دنیا اندر خور نہیں اے دین اسلام مکمل سانو اللہ پاک عطایا ہے کر شکر خدا دا لوگو جنہیں ساڈا نصیب جگایا ہے سانو سیدھے رستے پا کے اہل حدیث بنایا ہے آسمانی شریعت حضرات ان میں بات کر رہا ہوں آسمانی شریعت دی بات کر رہا آسمانی شریعت کی کہن دی ہے میرے پیغمبر اسلام فرماندے نے لوگوں انہاں عورتاں نو اللہ دیاں بندیاں نو مسجد آن تو روکو نا مسجد وچ آ کے نماز پڑھنا چاہن پڑھن جمعہ پڑھنا چاہن آواز نہیں آئی جمعہ پڑھنا چاہن پڑھن میریو موت پہنو تسی ساریاں اہل حدیث ہو جاؤ کیونکہ توڑا انہاں نے آج تک مسجدہ میں داخلہ بند رکھے آئے کوئی بی مسجد میں جمعہ پڑھنا آئے نماز پڑھنا آئے اہل عورت دا مدرسہ نہیں ٹھیک عورت قرآن دا ترجمہ نہیں پڑھ سکتی عورت حدیث نہیں پڑھ سکتی جی کیوں نہیں پڑھ سکتی کئیاں مولویاں نے کہہ دیتا یہ دے اندر بے شرمی والیاں گلانے جی عورتاں نہیں پڑھنا چاہیے دا انا للہ و انا الیہ راجعون دیکھ لو کیسی گل کر دیتی حضرات ان باتنا توجہ فرمان دینا آنے اساں کیا نہیں شرم و حیا دے لہجے اندر میرے پیغمبر مسئلے دستے رہے لہذا عورتاں دے مدرسے بھی بننے چاہیے دینے عورتاں مدرسیاں دے اندر تعلیم حاصل کرنا مسجد وے جمعہ بھی پڑھنا مسجد اندر نمازاں بھی پڑھنا اساں سونے پیغمبر دی حدیث پیش کیتی ہے آسمانی شریعت کہندی ہے عورتاں نو مسجد وچ آن تو روکنا زمینی کہندی ہے روکو اور آپ دسو زمینی شریعت تے چلنا یا آسمانی تے حضرات اتبعوا ما انزل الیکم من ربکم اللہ فرماتے نے جڑی اسمان تو شریعت آئی ہے او دیتے چلو حضرات ان بات غور کرے آنجے عبداللہ بن عمر رضی اللہ عنہ انہاں نے کہہ دیتا کہ نبی پاک فرماتے نے لوگ بی بیانو مسجد وے آن تو نہ روکو انہاں دا بیٹا کہندہ ہے ادوں ویلے ہور سن ہن ویلا ہو رہے اسی تے اپنیاں بی بیانو روکاں گے حضرت عبداللہ بن عمر نے اپنے بیٹے نو اینا ڈانٹیا راوی بیان کردہ ہے میں عبداللہ بن عمر نو زندگی اندر کدی بھی اینا گسے وچ نہیں ویکھیا کہندے نے میں اللہ دے رسول دی حدیث بیان کر رہے ہیں تو کہنا روکاں گے تیری جرت کی ہے تو پیغمبر دی حدیث تے سامنے اپنی گل چلائیں آجے مسلک آجے اہل حدیثاں دا مسلک قرآن و سننا حضرات ان بات را توجہ فرما دے رہا آجے
میری ماں بہنوں ادیاں دیاں تے تسی پہلا ہی اہل حدیث ہو، نماز پڑھ لگ دیاں نے میری بہناں، ہاتھ کتھے بندیاں نے، آواز نہیں آئی، ہاتھ ساریاں میریاں پانا سینے تے بندیاں نے، لیکن ایتھے آنکے مولوی صاحب جلدی نال بول پیندے نے نہیں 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 نہیں، ویکھو جی حدیث پاک دے وچ آندا ہے عورت تے مرد دی نماز دا فرق ہے، عورت نماز پڑھے، عورت نماز پڑھے ہاتھ سینے تے بننے، بندہ نماز پڑھے تے ہاتھ ناف تو تھلے بننے۔ حضرات پھر بندہ جڑا نماز پڑھے تے سجدے جاوے تے کمر چک کے رکھے، عورت سجدے جاوے تے زمین نال وچ کے رکھے۔ ویکھو جی اے عورت تے مرد دی نماز دا فرق ہے، عورت سینے تے بننے، مرد جڑا ناف تو تھلے بننے۔ میرے دوستاں تے ویراں لوکاں نوں دھوکھا دتا جاندا ہے ضعیف روایتاں دا سہارا لے کے۔ ویکھو میری ویڈیو پہ بندی ہے، توجہ نہ سن لیا جے، میرا اے اعلان ہے پوری دنیا دے علماء کرام نو، لیاؤ صحیح سند دے نال ایک حدیث پیش کر دیو، ایک حدیث صحیح سند دے نال جدے اندر اے فرق میرے پیغمبر تو ثابت ہوئے۔ عورت نماز پڑھے نبی پاک نے فرمایا ہوئے، عورت نماز پڑھے تے ہاتھ سینے تے بننے، مرد پڑھے تے ناف تو تھلے بننے، عورت سجدہ کرے تے زمین نال وچ کے کرے، مرد سجدہ کرے کمر چک کے کرے۔ صحیح سند دے نال ایک روایت پیش کرو، ایک روایت پیش کرو، نواز چیمہ اپنی گڈی نام دے دے گا، ایک روایت لے آؤ۔ وہ انہیں کونیوں دینی، وہ مولوی انجوں جی کر دینی، اسٹام لکھا لو، انہیں لے آؤ میں لکھ کے دیا میں دینوں تیار۔ مولوی صاحب توڑ کو بہتیاں گڑیاں نے، اور بہتیاں ہون تھوڑیاں ہون، ایک حدیث دیو میں گڑی دیا پلے عمل نہ ہوئے، قیامت نو عہدے کوثر تے جا کے کہاں گا سونیا تو اڈی ایک حدیث واسطے گڈی دیتی ہے جام پہ آدھے ہو، تو ایک گڈی کرنا میں سینکڑوں گڈیاں قربان کر دیا۔ حضرات ان باتیں غور کر دے جایا دے، حضرات لوکاں نو دھوکھا دیتا جاندا ہے، دھوکھا دیتا جاندا ہے۔ صحیح سند دے نال عورت مرد دی نماز دے طریقے دا کوئی فرق نہیں، طریقہ اے نہ کو کہے لو جی عورت جڑی ہے سر تے کپڑا رکھے، مرد جڑا کپڑا ننگے سر بھی پڑھ سکتا ہے، او بھائی اے ستر اے طریقہ نماز نہیں، گل طریقہ نماز دی ہے جڑی آسمانی شریعت آئی ہے، او دے اندر مرد تے عورت دے نماز دے طریقے اندر کوئی فرق نہیں، اکو طریقہ ہے۔ آسمانی شریعت زمینی شریعت دے اندر فرق پایا جاندہ ہے، عورت سینے تے ہاتھ بننے تے مرد ناف تو تھلے بننے، عورت زمین نال اپنا پیڑ بچھا کے سجدہ کرے تے مرد کمر چک کے کرے۔ حضرات اساں زمینی شریعت تے نہیں چلنا بلکہ آسمانی تے چلنا، کیوں؟ فرمایا اتبعوا ما انزل الیکم من ربکم، لوگو جو تواڈے وال اللہ دی طرفوں شریعت آئی ہے او دیتے عمل کرے آجے، او دیتے چلے آجے۔ حضرات ایک دو باتاں ہور کر کے گل مقامہ اور بات نہ توجہ کر دے رہا آجے، شریعت آسمانی تے زمینی دی بات ہو رہی ہے۔ ہر کل منڈے ہوندے نے جذباتی، جاتے نو طلاقی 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 طلاقی، اور دو شریعتاں سامنے آ جانیاں نے۔ اہل حق علماء اکرام دے مابین طلاق دے تین موقف نے۔ ایک موقف ہے وے ایک بندے نے ایتھے طلاق دیتی ہے، طلاق ہو گئی، مجلس بدل کے دوجی طلاق دیندہ ہے، دوسری ہو گئی، کہتے بھی دلائل ہے، لیکن اس تو بہتر موقف طلاق سنتے وے کہ مرد طلاق دے وے اپنی بیوی نو جدوں دے مخصوص ایام آئے نے او دے تو بعد غسل کر کے طہر حاصل کر دیئے، ہن مردوں نو اس طہر دے اندر طلاق دے وے، ایک طلاق، پھر دوجا نوٹس دے وے اگلے مہینے جدوں بی بی طہر اختیار کرے گی پھر دوسرا،
پھر اس تو بعد تیسرے مہینے اندر طہر دے اندر تیسرا ایک موقف ہے، تیسرا موقف امام ابن قیم رحمہ اللہ بھی یہ موقف اختیار کیتا، اور یہ موقف جڑا میں تیسرا پیش کر لگا، یہ دے اندر امت واسطے آسانی ہے۔ نبی پاک ہمیشہ ایک کام دو طرح جائز ہوندا نا، آپ انہوں پسند کر دے جدے وچ امت واسطے آسانی ہوتی۔ تیسرا ہن موقف کی ہے کہ پہلی طلاق جب تک صلح نہ ہوئے دوجی طلاق ہوندی نہیں۔ مثلا ایک بندے نے اپنی بیوی نو کہہ دیتا ہے جا میں تینوں طلاق دیتی، زبانی کہہ رہا ہے، لکھ کے کہہ رہا ہے، طلاق ہو گئی، طلاق ہو گئی۔ ہن طلاق کا دے واسطے دیتی جاندی ہے، میاں بیوی دا رشتہ ختم کرنے واسطے، میاں بیوی دا رشتہ ختم کرنے واسطے طلاق دیتی جاندی ہے۔ ہن انہیں طلاق دے دیتی ہے، ہن یہ بیوی نہیں رہی۔ ہاں ایک طلاق کلیئر جا کے 3 مہینے چونی ہے، جب تک کلیئر نہیں ہوندی اس دوران اگر یہ صلح کرنی چاہے وَبَعُولَتُهُنَّ أَحَقُّ بِرَدِّهِنَّ صلح کر سکتا ہے، کیونکہ کلیئر نہیں ہوئی۔ کلیئر ہونی ہے 3 مہینیاں تو بعد، 3 حیض گزرن تو بعد۔ حضرات انہیں جدو رشتہ مک گیا ہے، میاں بیوی دا رشتہ مک گیا، کو طلاق نہ بولو، رشتہ مک گیا۔ ہن او خامد نہیں، او بیوی نہیں، ہن کہندا جا تینوں پھر دوجی طلاق ہی۔ دوجی طلاق کنوں دے رہا ہے؟ بولو، بیوی تو دیا ہی نہیں۔ ہن دسو دوجی کنوں دے رہا ہے؟ بولو یار، دسو تو صحیح نہ، کچھ سوال دا جواب دینا چاہیے۔ ہن دوجی طلاق کنوں دے رہا ہے؟ تے بیوی تو دیا ہی نہیں، وہ تو مقام بیٹھا ہے۔ یہ مطلب ہے دوسری جڑی کہہ رہا وہ پہلی طلاق دی تاکید کر رہا ہے کہ میں تینوں طلاق دیتی آ۔ حضرات انہوں دوجی طلاق کدوں ہوئے گی؟ جدوں انہوں بیوی بنائے گا، عدت دے اندر صلح کر لوے، جویں لڑیاں دی صلح ہوندی ہے، کوئی جرمانہ نہیں، کو کھانا نہیں، کھانا بھی نہیں، کئی مولوی کھانا پا دیندے نے، اپنے طور تے تو شکرانے دے طور تے کھانے کھواؤ، شرینیاں ونڈو کہ اللہ نے سڑا گھر وسایا، ٹھیک ہے، لیکن شریعت نے تو پابند نہیں کیتا۔ کوئی جرمانہ نہیں، کوئی ارجانہ نہیں، لیکن جے عدت گزر گئی، عدت گزر گئی، پہلی طلاق عدت دے اندر صلح کر لو، ٹھیک ہے، نہیں عدت گزر گئی، ہون ہوش آئی ہے یار بال سامڑے بڑے اوکھے نے، سیڑ صاحب رل مل کے صلح ہی کرا دیو، چلو جی کرا دینے صلح۔ ہن صلح کران لگے نے، ہن شریعت آسمانی کی کہندی ہے وَإِذَا طَلَّقْتُمُ النِّسَاءَ فَبَلَغْنَ أَجَلَهُنَّ فَلَا تَعْضُلُوهُنَّ أَن يَنكِحْنَ أَزْوَاجَهُنَّ إِذَا تَرَاضَوْا بَيْنَهُمْ بِالْمَعْرُوفِ۔ فرمایا جدو دو میاں بیوی طلاق ہوئی، عدت گزر گئی، ہونے پھر آپس میں کٹھے ہونا چاہندے نے، انہوں نکاح تو روکونا، یعنی ہون عدت گزرن تو بعد اکٹھے ہون گے نکاح نالا۔ حضرات ان بات تے غور کرے آجے، یہ ہوگی ایک نکاح، یہ ہو گیا ایک طلاق تے ایک صلح، عدت دے اندر ہو گئی یا عدت تو بعد نکاح نال ہو گئی، یہ ہو گئی ایک طلاق تے ایک صلح۔ خدا نخواستہ پھر مہینے بعد، 2 مہینے بعد، سال بعد، 10 سالاں بعد پھر میاں بیوی دی لڑائی ہوئی، پھر طلاق، پھر وہی پروسیجر ہے، عدت دے اندر صلح رجوع، عدت گزر گئی نکاح، ہن ہو گئی نے 2 طلاقاں تے 2 صلح۔
ہن آ تیسرا موقع آ گیا ہے، ہن اگر یہ طلاق دیندا ہے ایدی بیوی عدت دے اندر بھی ایتے حرام، عدت تو بعد بھی حرام۔ ہن حتی تنکح زوجن غیرہ، وشن دی نیت تے عدت پوری کرے، وشن دی نیت تے کسی جگہ نکاح کرے، خدا نخواستہ وہ خامد فوت ہو گیا ہے یا خدا نخواستہ وہ تو طلاق ہوئی، پھر وہ پہلے خامد وال جا سکتی ہے وگرنہ نہیں۔ اے آگئی آسمانی شریعت۔ ہن تواڈے تے تسی ایک سوال کرو گے مولانا کئی لوکی ایسے نے وہ کہندے نے تینوں اکو طلاق دینی ہے باقی دو دینیاں نہیں، وچے تینوں رول کے مارنا ہے، نہیں دیندا تے نہ دے خسماں نوں کھائے۔ ایک طلاق ہو گئی ہے نا، زبانی ہوئی لکھ کے ہوئی، عدت پوری کرے، دوجی تیجی طلاق لین دی لوڑ نہیں۔ ایک عورت نال بھی ایک طلاق نال بھی عورت آزاد ہو جاندی ہے، حرام نہیں ہوئی، آزاد ہو جاندی ہے۔ عدت تو بعد چاہے تے پیچھے نکاح کرے چاہے تے اگے کرے، پھر دوجی طلاق تو بعد چاہے تے پیچھے نکاح کرے چاہے تے اگے، ہاں تیسری طلاق تو بعد ہن پچھلے تے حرام ہو گئی۔ حضرات بات آگئی آسمانی شریعت دی، تو انہوں کو سمجھ بھی آئی ہے۔ اگر کوئی مسئلہ طلاق تو ان کے سمجھانا پہ سمجھا لو گے نا، سمجھایا کرو لوکاں تے نوجوانوں نو خاص کر دسیا کرو پتر دو موقع نہیں، الطلاق مرتان فامساکم بمعروف او تسریح باحسان، دو موقع نہیں، جے دو بار طلاقاں دتیاں تے تیجی بار مک جانے کام، پھر ہوندا پھرے گا۔ ایویں ایڈی سے فٹافٹ طلاق طلاق نہ کہہ دیا کر۔ حضرات آسمانی شریعت ہن آگے زمینی شریعت دی بات، منڈے نے غصے نہ کہہ دیتا جاتے نو طلاق ہی طلاق ہی طلاق ہی۔ مفتی صاحب بچے نے غصہ میں آ کر 3 دفعہ کہہ دیا طلاق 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 طلاق، مفتی صاحب کہتے ہیں بس تینوں طلاقیں ہو گئیں، آپ کیا کریں؟ ہن تسی ایدا حلالہ کڈاؤ، حلالہ حلالہ کڈاؤ، حلالہ کی ہوندا ہے جی حلالہ کڈاؤ، حلالہ کی ہوندا ہے؟ مولانا سعید الفت رحمت اللہ علیہ نے حلالہ دسیا کی ہوندا ہے۔ کہندے نے ایک عورت بڑی دنا سی، او دے بندے نے غصے وچ آ کے 3 طلاقاں دے دتیاں، مفتی صاحب کول گیا، وہ کہندے حلالہ کڈاؤ، کہندے حلالہ کی ہے؟ اے اپنی بیوی نو لے کے آ، او دا عارضی طور تے نکاح کسے اور نہ کیتا جائے گا، 5-7 دن او دے نکاح وے رہے گی، او دے کر رہے گی، پھر 5-7 دنوں تو بعد او دے تو طلاق لے کے پھر تیرنا نکاح کیتا جائے گا، او ہو جائے گی حلال۔ بہوری کار آ گئے، بیگم چلیں مفتی صاحب کہتے ہیں آپ کا حلالہ نکالے، انہیں دسیا حلالہ کی ہوندا ہے، انہیں کیا آ ہوندا ہے؟ اس کیا طلاق تو دتی کہ میں؟ کہندا میں، کہندی غلطی تیری کہ میری؟ کہندا میری، تے کہندی ہے تو اپنا جا کے حلالہ کڑا، میں کیوں کڑاواں؟ تو جا کے حلالہ کڑا، تینوں سمجھ رہا ہے کوئی غلطی نہیں کرنی، جرم بندے دا سزا عورت نو منڈی دا مال بناتا، انا للہ و انا۔ حضرات اسیانے نبی پاک نے فرمایا آسمانی شریعت کہندی ہے لعن اللہ المحلل والمحلل لہ، فرمایا جیڑا حلالہ کرن والا جدے واسطے کیتا جاندا ہے دوہاں تے اللہ دی لعنت ہوے۔ ایک مفتی صاحب نے فتویٰ جاری کیتا، کہندے نے ویکھو جی حلالے دا حکم قرآن وچ آیا ہے، حدیث وچ آیا ہے، اوہی حتی تنکح زوجن غیرہ جڑی میں گیات پڑھی۔ میں کہا مفتی صاحب نو ایکو سوال کرو، اب تساں بھی کدے اڑ پھاس ہو جائے تو سوال کرنا ہے، میرے وال ویکھنا جی، میرے وال سوال کی ہے؟ انہوں نے پوچھو کی پوچھنا ہے؟ اور جویں بھائیے نے پوچھیا سی، انہیں کلو گوشت لے آ کے دتا کار، کرما لیا بنا پکا تے میں ذرا فلان جگہ دھو کے اونا تے کھانے ہاں، تے بی بی نے پوندیاں کلو ہی کھا چھڑیا۔
وہ گھر آیا کہندا لیا گوشت ہے کیڑا جڑا تین دے گیا دیکھے گیا بھائی میرے وال ویکھو جی میں تقریر مکان لگا اب بزرگو تہاڈا بھلا جو دعا جانا میرے وال ویکھو وہ کہندا جی وہ جڑا تینوں کلو گوشت دے کے گیا ہے وہ تے بلی کھا گئی ہے کہندا بلی کھا گئی ہے ہاں اے سارا ہی اے سارا بلی کتنے وے ہاں وہ بیٹھی ہے انہیں فٹافٹ بلی پھاڑ لئی بلی پھڑ کے ترازو چ رکھی تے پوری کلو کہندا جے اے بلی ہے تے گوشت کتنے وے تے جے اے گوشت ہے تے بلی کتنے وے میرے خیال تو سمجھ نہیں آئی تے کلو گوشت کھاندا ہے تے اے پوری کلو جے اے گوشت ہے تے بلی کتنے وے جے اے بلی ہے تے کلو گوشت کتنے وے مفتی صاحب جی جے اے حلالہ قرآن تے حدیث چو ثابت ہے پھر او حلالہ سانو دس دیو جدے تے اللہ دے نبی نے لعنت پائی ہے جے اے حلالہ ثابت ہے پھر او سانو دسو کتھے بے دعا چو پھس جے گا مفتی حضرات زمینی شریعت کہن دیئے حلالہ کڑاؤ پر کنہ دا ساڑھے لاہور نا ادھر نارووال سائڈ دے پیر صاحب نے تے انہاں دا دربار اتھے سی انہاں دی تینوں تینے طلاقاں کٹھیاں ہو گئیاں پیر صاحب کہندے نے پتر وابیاں تو فتویٰ لے آکے گھر وسال ہے تواڈیاں تیاں دی واری آوے تے فتوے وابیاں تو لے کے گھر وساؤ لوکاں دیاں تیاں دی واری آوے تے حلالے کڈو کیا انہاں دیاں تیاں دی عزت نہیں لوگو اہل حدیث ہے جڑا اپنی تے تہاڈی دھی نوں ایک نظر نہ ویکھے گا اہل حدیث ہوو اہل حدیث تہاڈیاں عزتاں دے راکھے اہل حدیث تہاڈیاں عزتاں دے محافظ جنہاں دا مسلک قرآن و سننا جنہاں دی دعوت میں تہاڈے سامنے پیش کیتی کہ آسمانی شریعت تے چلو اللہ سانو ساریاں نو آسمانی شریعت تے چلن دی توفیق دے سیٹھ عبدالغنی صاحب حافظ محمد شاہ صاحب اور سیٹھ صاحب دا بیٹا سیٹھ عثمان صاحب اور انہاں دے رفاقہ ساتھی جنہاں نے پروگرام دا مل جل کے اہتمام کیتا مولانا بدر نصیر صاحب مولانا عبدالباسی صاحب جنہاں نے تغو کیتی اللہ سارے اندیاں محنت اپنی بارگاہ قبول فرمائے جی میرے بیان دے کسی حوالے کسی بات تے کوئی اعتراض اشکال ہوئے کھلے دل سوال کرو کالا رنگ لانا جائے کالا رنگ لانا کالا رنگ لانا ابو داؤد چاندہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنے والا نو کبوتر دی پوڑ دی طرح سیاہ کردہ ہے او دیتے جنت دی خوشبو بھی حرام دوسری حدیث صحیح بخاری دی نبی پاک علیہ السلام دے صحابی حضرت ابو بکر رضی اللہ عنہ انہاں دے والد جدو مسلمان ہوئے انہاں دے وال سگامہ بوٹی دی طرح سفید آپ نے فرمایا سفیدی بدلو لیکن وجتانب السواد بالکل سیاہی تو بچے آجے اگرچہ کچھ علماء بالکل سیاہ وال کرنو جائز قرار دے رہے نے ایک دو صحابی دے عمل نو سامنے رکھ کے اسی کہنے ہیں نبی علیہ السلام دی حدیث صحیح ہے اللہ دے رسول علیہ السلام دی حدیث تے عمل کرو بالکل سیاہی تو بچو ہاں البتہ کالی اور لال مہدی مکس کر لو لیکن لالگی غالب ہوئے آج کل کلر بنائے مل دینے پہ لالگی غالب ہوئے پتہ لگے بابے نے رنگ بابے نے وار رنگے نے منڈا نہیں تے میرے کالے نہ سمجھا جے کہ دن چڑھدا ویکھ لیا جے وچ اپنا اے میں 09 لانا کلر کسی نو پوچھ لیا جے 09 سیاہ کالا نہیں ہوندا 09 الیویا اگر سیاہ کالا ہوتے گو نہیں لاواں گا قیامت کے قریب لوگ ہوں گے انہوں نے سیر گنجے ہوں گے داڑیاں بٹیاں ہوں گے قرآن عرب کو تھلے نہیں چاہے اس تو مراد یہ نہیں ایک کام کرنا ہے شیخ مصطفیٰ زہی صاحب اعتبارے دلائل جو میں نے کیا تھا سوئی فرمایا کہ سفید رنگ کو بدل دیو تو کالا نہیں کرنا دو حکم نے اگر سفید رکھنا چاہے جائے تو پھر کالے واسطے بھی انہوں نے مطلب ہے کہ یہ ثابت نہیں ایک بدل دیو کہ
ਕਾਲਾ ਨਹੀਂ ਕਰਨਾ, ਮੁਸਲਿਮ ਦੀ ਬਾਤ ਹੈ। ਹੁਣ ਅਗਰ ਸਫੈਦ ਰੱਖਣਾ ਜਾਇਜ਼ ਹੈ, ਫਿਰ ਕਾਲੇ ਦੇ ਬਾਰੇ ਵੀ ਮੌਕਫ ਹੋਣਾ ਚਾਹੀਦਾ ਹੈ। ਨਹੀਂ ਉਹ ਸਿਆਪੀ ਦੇ ਉਹਨਾਂ ਦਲਾਲ ਦੇ ਕੇ ਔਰ ਜਿਹੜੀ ਇਹ ਰਵਾਇਤ ਅਬੂ ਦਾਊਦ ਨਾਲ ਵੀ ਉਹਨਾਂ ਨੇ ਇਹਨੂੰ ਸੰਦਨ ਕਮਜ਼ੋਰ ਕਿਹਾ ਹੈ। ਨਹੀਂ ਇਹ ਸੰਦਨ ਠੀਕ ਹੈ। ਔਰ ਉਹਨਾਂ ਨੇ ਕਿਹਾ ਕਿ ਜਿਹੜਾ ਐਪ ਦੱਸਿਆ ਗਿਆ ਨਾ ਕਿ ਉਹਨਾਂ ਦੇ ਦਾੜੀਆਂ ਕਬੂਤਰਾਂ ਨੂੰ ਸਿਆਹ ਹੋਣਗੀਆਂ, ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਉਹ ਹਦੀਸ ਹੈ ਕਿ ਅੱਲਾਹ ਦੇ ਰਸੂਲ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕਿ ਸਿਰ ਮੁੰਨੇ ਹੋਏ ਹੋਣਗੇ, ਦਾੜੀਆਂ ਲੰਬੀਆਂ ਹੋਣਗੀਆਂ, ਸ਼ਲਵਾਰਾਂ ਉੱਚੀਆਂ ਹੋਣਗੀਆਂ। ਸ਼ਲਵਾਰ ਉੱਚੀ ਰੱਖਣਾ ਐਬ ਨਹੀਂ, ਦਾੜੀ ਵੱਡੀ ਰੱਖਣਾ ਐਬ ਨਹੀਂ, ਸਿਰ ਮੁੰਡਾਉਣਾ ਐਬ ਨਹੀਂ। ਇੱਕ ਖਸਲਤ ਦੱਸੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਦੀ ਹੋਰ ਕੋਈ ਵਜ੍ਹਾ ਹੋਏਗੀ ਜਿਸ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਉਹ ਉਹਨਾਂ ਦੇ ਕੁਰਾਨ ਹਲਕ ਤੋਂ ਥੱਲੇ ਨਹੀਂ ਜਾਏਗਾ। ਇਹਦੇ ਬਾਰੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਰੋਸ਼ਨੀ ਪਾਓ। ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਨਾ ਤਬਸਰੇ ਨੂੰ ਕੁਝ ਸਮਝ ਗਿਆ ਤੇ ਕੁਝ ਨਹੀਂ ਮੈਂ ਸਮਝ ਸਕਿਆ। ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਇਹਦੀ ਨਹੀਂ, ਮੈਨੂੰ ਇਹਦੀ ਨਾ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ। ਮੈਂ ਤੇ ਸਿਰਫ ਇੰਨੀ ਗੱਲ ਅਰਜ਼ ਕੀਤੀ ਹੈ کہ اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم نے فرمایا وَجْتَنِبُوا السَّوَادَ۔ حضرت ابو قحافہ رضی اللہ عنہ انہاں دی سفیدی نو بدلو، اور جڑا سفیدی نو بدلنا ہے یہ تعدیبی حکم ہے، تعدیبی حکم ہے۔ بدلے کوئی ٹھیک ہے، اگر کوئی نہیں بدلدا تے او دے تے گناہ نہیں، لیکن وَجْتَنِبُوا السَّوَادَ امر دا سی گیا ہے۔ ہاں ٹھیک ہے، ہاں ٹھیک ہے، لیکن وہ تو جتنے یہود و نصارہ ہون گے اتنے مخالفت کران گے نا۔ اگر اتنے یہود و نصارہ ہون گے اسی مخالفت انہاں دی کران گے۔ وہ تو پھر یہ بھی ہوندا یہود و نصارہ رہے نے وہ کلی پگڑی بند نے، تسی تھلے ٹوپی رکھ کے بنو مخالفت کرو۔ ہن جڑے کلیاں پگڑیاں بند ہو تہاڈیاں بھی جائز نہیں، تے جے اتنے یہودی ساڈے مقابلے چ ہون گے پھر اسی ٹوپیاں رکھ کے پگڑی بناں گے۔ وہ تو پھر یہ بھی ہوندا ہے، نبی پاک نے فرمایا یہود و نصارہ دی مخالفت دے اندر او ہفتے اتوار دی تعظیم کا دے تسی روزہ رکھو، ہن رکھو کیوں نہیں رکھ دے۔ وہ تو پھر یہ بھی ہوندا ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اپنا یہود و نصارہ دی مخالفت پہ فرمایا سی کہ تے تواڈے سامنے آ جان تے رستہ ویکھو تنگ انہاں تنگی والے پاسے رکھو، آپ فراخی والے پاسے جاؤ۔ مخالفت اندر تے بہت زیادہ پھر باتاں آ جان گیا نا ایک دن۔ وہ تو پھر یہ بھی ہوندا ہے کہ یہود و نصارہ نے نا وہ جنازہ ویکھ کے تے کھڑے ہوندے نے، انہاں دی مخالفت اندر تسی نہ کھڑے ہویا کرو۔ یہ تو پھر ساریاں چیزاں سب نے رکھی ہے نا۔ بعض صرف یہ نہیں ہے، بعض موقف ہندے نے جداں دے اندر بعض علماء دا تفرد ہوندا ہے۔ سیاہی اندر چند ایک یا دو علماء تو علاوہ پاویں کئی علماء نے وہ کہندے نے میں کرنا کالی میری غلطی ہے، میرا گناہ ہے، مندے نے وہ کہندے نے میں غلط کر رہا ہوں، میں لا رہا ہوں غلط کر رہا ہوں، چلو کم از کم وہ لا رہا ہے، منتے گیا کہ موقف غلط ہے۔ ایک آدمی دا تفرد ہے وہ اپنے موقف نو سارے دے اتے مسلط کرنا اے مناسب نہیں۔ ہاں شریعت چو اگر ملتا وَجْتَنِبُوا السَّوَادَ یہ دا معنی کر لو۔ رہا مسئلہ ابو داؤد دی روایت ضعیف ہے، یہ دا ضعف بیان کر دیو، اسی یہ جڑا ضعف بیان کریں گے ضعف دور کریں گے انشاءاللہ۔ یہ روایت صحیح ہے جی۔ اور کو سوال کسے میرے ساتھی بھائی دا؟ شیخ انسٹالمنٹ تے چیزاں لینیاں، انسٹالمنٹ اسی پنجابی کہی ہے قسطاں تے چیزاں لینیاں۔ ہوں تھی پڑھے لکھے ہو، ائی نہیں انہیں پڑھے لکھے۔ قسطاں تے چیزاں لینیاں دینیاں، نبی علیہ السلام دی حدیث سنن نبی داود دی اور ابن ابی شیبہ دے اندر ذرا تھوڑی تفصیل نال عبداللہ بن مسعود رضی اللہ عنہ راوی، آپ نے فرمایا جیڑا آدمی ایک بے اندر دو بیعاں کردا ہے، من باع بیعتین فی بیعت فلہ اوکسہما او الربا، جیڑا ایک بے اندر دو بیعاں کردا ہے یا وہ دے واسطے اوکس کاٹا ہے یا سود ہے۔ ہن ایتھے موقف دو ہو گئے۔ کچھ علماء کہندے نے دا مطلب یہ کہ طے کرے اے گلاس 100 روپے دا نگد ہے، 150 دا ادھار ہے۔ ایک بندہ کہنا میں 5 روپے مہینے دی قسط دیاں کراں گا،
150 रुपये का रेट तय हो गया है। उन्हें किस्त छाड़ की है, मालिक कहता है हुण तू छाड़ की है ना, हुण तू अगले महीने 2 किस्तां जमा करा रही ने, 5 ते 5 10 ते 1 रुपया नाल जुर्माना। पहलू सी 150, हुण हो गए 151। वो कहते ने ए होइयां ने 2 बहमां। बहुत सारे उलमाए कहते ने, लेकिन अब्दुल्ला बिन मसूद रजी अल्लाह अन्हु कहते ने सहाबी दा फतवा बेहतर है या साढ़े अज दे उलमा दा? इज्जत सारियां दी बेहतर, एहतराम सब दा। सहाबी कह रहे ने जेड़े रावी ने इस हदीस ते, जिन्हां नूं समझ ज्यादा है, वो कहते ने एक बयान दा 2 बहमां दा मन आवे, बंदा कवे नकदी चीज इन्ने दी आ, उधार इन्ने दी आ, उधार दी वजह तो रेट वध गया, वो सूद है। जे ते किस्तां वे रेट नहीं होना वधाया, जिन्ने दी मार्केट में नकद मिलती है पई, उन्हें कहा चल यार तू गरीब आदमी ते तो नकद पैसे नहीं देते जाते, चल तू किस्तां दे ही आई। अच्छी गल इन्हें नेकी की है, अल्लाह दा भला करे। रेट नहीं वधाया, जो मार्केट दा रेट है वो मुताबिक उन्हें सौदा दे दिता है, किस्तां कीतियां ने जायज़ है। ते जे उन्हें रेट वधाया है उधार दी वजह तो, ते जेड़ा उबैदुल्ला अपना फुदाला बिन उबैद, हज़रत फुदाला बिन उबैद दा फतवा है मुस्तदरक के हाकिम अंदर, जेड़ा कर्जा नफा खिंचे वो सूद है। 100 कर्जा दिता, 50 नाल नफा खिंचिया, सूद है जी। बातचीत करिए दुआ। बंदा फौत हो जाता एक जनाब मर्द है और एक औरत, मेरा निकाह होया, निकाह तो बाद मर्द फौत हो गया, औरत फौत हो गई, औरत फौत हो गई जी। क्या कि वो जड़ी मर्द फौत हो गया, कोई गल नहीं, औरत जिंदा है, क्या कि वो औरत उसकी नहीं हुई, हक मैर अदा करना पैसे कि नहीं, वो दो जनाब हिस्सा मिल सी। सवाल तुसी सुन लिया ना, मर्द फौत हो गया, औरत जिंदा है। अगर मर्द ने जिंदगी अंदर हक मैर अदा कर दिता, फिर तो उन्होंने मुतालबा बनता ही नहीं। जे उन्हें अगर नहीं अदा किया, मैं अर्ज कर लगा ना, अगर उन्हें हक मैर नहीं अदा किया तो ओदी जायद, क्योंकि हक मैर इत्ते कर्जा है, शरीयत आंदी ओदी जायदाद चो सब तो पहलू दा कर्जा अदा करो, जिन्हें दा हक मैर बनता है ओदी जायदाद तो इन्हू हक मैर दियो। हुण अगे इहदा हिस्सा बनेगा, अगर औलाद है, बेटियां बेटे है ने, फिर इन्हू मिलेगा। हाँ, कोई सिर्फ निकाह ही होया है, रुखसती नहीं हुई, रुखसती नहीं हुई, वो पहले ही फौत हो गए, शादी शुदी का कोई सिस्टम नहीं, वो फौत हो गया, रुखसती नहीं हुई, रुखसती कुछ भी नहीं हुई, वो बस निकाह होया, तो गाड़ी योजना फौत हो गया, ठीक है, कौन समझ ठीक हो गया। नहीं वो पहले बिना वजाहत नहीं सी। हाँ जी, हुण ज़ाहिर कर कहते ने निकाह हो गया मर्द दा औरत दा, रुखसती नहीं हुई, मर्द फौत हो गया, अद्धा हक मैर है, इद्दत होते है कोई नहीं, ते विरासत दी ओ मालक है, विरासत दी होएगी, क्योंकि उन्हें तो घर वसना तो ऐसी डाके कि नहीं, उन्हें वसना तो ऐसी ना उहदे घर, विरासत विच उहदा हिस्सा होएगा। हाँ, हक मैर दा होएगा जी। नहीं इद्दत रुखसती, इद्दत का मकसद होंदा इस्तिबराए रेम, जदों उन्हां दी आपस में मुलाकात ही नहीं हुई तो इस्तिबराए रेम का मसला ही नहीं, फिर इद्दत कादी। अच्छा, एक बंदा जो फौत हो जाता है, यानी कि बाप फौत हो गया कि औलाद जी है तीसरे या चौथे दिन, यानी कि कोई शीदे का पका के पैसे करने अल्लाह वास्ते कर सकते कि नहीं? एक बड़ा अहम तरीन सवाल है कि अगर कोई फौत हो गया, मसलन एक बाप फौत हो गया, ओदी औलाद कहती है कि असी तीसरे दिन ना पैसे 3-4 पुत्र पा के ना ते खैरात करने अब्बे नूं सवाब पहुँचे। भाई नबी अलैहिस्सलाम ने फरमाया है, अपना नबी अलैहिस्सलाम तो साबित है ना, मैयत वास्ते 2 कट्ठ करने साबित है, नमाज जनाजा, कबर ते दुआ। इस तो इलावा मैयत वास्ते, इस तो इलावा मैयत वास्ते अगर तुसी को कट्ठ करोगे ना दरस के नाम ते,
दुआ दे नाम ते और शरीयत पे नवा काम बिदत है, भावें अहल हदीस करे ते भावें गैर अहल हदीस करे। रहा मसला कि चलो असी इकट्ठ नहीं करते, असी देगां पका के लोकां नूं वंड दिंदे हां। मैयत दी तरफों माली सदका करना जायज़ है, लेकिन तो हम माली जो सदका करना है वो सदका तुसीं तगड़ियां नूं भी खुआण डए हो, माड़ियां नूं भी खुआण डए हो। वो सदका जो करना जो दी तरफों ते खैरात दा ना ना दिओ। सब बाहर लोग ਜਿਹੜੇ ਨੇ ਜਗ੍ਹਾ ਪਕਾ ਕਹਿ ਦਿੰਦੇ ਕਿ ਮਸਜਿਦ ਦੇ ਵਿੱਚ ਦੇ ਦਿਓ ਜੀ, ਜਿਹੜੇ ਨਮਾਜ਼ੀ ਆਏ ਜੁਮੇ ਦੇ ਟਾਈਮ ਤੇ ਜਾਂ ਕਿਸੇ ਨਮਾਜ਼ ਜੀ ਉਹਨਾਂ मैं ਇਹੋ ਤੇ ਲੱਗਾ ਸਵਾਲ, पूरी जिंदगी खैरात याद नहीं आई, अज अब्बा मर गया तो खैरात याद आ गई है। ये केड़ी शरीयत है? शरीयत जो दसो ना कित्थे वे, जो शरीयत कहती वो करो। शरीयत आंदी है, पूछे ना अगर आफा आता सद्दा को अनहा, क्या मैं अपनी अम्मी फौश तरफों सदका करा? करो। लो जी वो बाग जे मेरा गरीबां में वंड दिओ, वो सदका करो। जड़ियां 15 देगां लाणियां ने लोकां 'च वंडणियां ने नक रखण वास्ते, नक रख असल 'च खादा हुंदा है ना, वो हुण खुआना है बहाने नाल। ਅੱਛਾ ਜੀ। ओड़ा खुआना है वो गरीबां नूं दिओ, ओदा सदका है। ਅੱਛਾ ਜੀ, ਇਹ ਦੱਸੋ ਬਰਾਦਰ ਫੌਤ ਹੋ ਗਈ, ਦੱਸਦਾ ਨਹੀਂ ਕਿਸੇ ਨੂੰ, ਬੇਟਾ ਉਹਦਾ ਕਿਸੇ ਨੂੰ ਦੱਸਦਾ ਨਹੀਂ, 6 ਮਹੀਨੇ ਨੂੰ ਸਾਲ ਆਪਣੇ ਦਿਲ 'ਚ ਕਰਦਾ ਕਿ ਅੱਲਾ ਨੇ ਇਹ ਹੱਕ ਸਦਕਾ ਖੈਰਾਤ ਕਰਦਾ ਕਿ ਇਹਦਾ ਸਵਾਬ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਨੂੰ ਮਿਲੇ, क्या जाए? सवाल आया है कि लड़का है ਉਹਦਾ वालिद फौत हो गया है, अपने वालिद की तरफों 6 महीनों तो बाद कोई सदका। हुण पहला तो असां ये फैसला करना है, उन्हें अपने वालिद की तरफों सदका कीता है या अपनी तरफों सदका करके सवाब अगे घल्लण डे है। पहला तो यह फैसला करो। नहीं करदा तो अपने तरफों, जे अपनी तरफों करदा है, सवाब नूं कन्वर्ट करना पूरी शरीयत विच दा सबूत है ही नहीं कि काम मैं कीता है, हज मैं कीता है, रोज़े मैं रखे ने, नमाज मैं पढ़ी है, अमल मैं कीता है, ते या अल्लाह जिहड़ा मैनूं सवाब मिलना सी ना, मैं सवाब अपनी अम्मी दी रूह नूं बख्शिया, अब्बे दी रूह नूं बख्शिया, तेरे हथों भी गया अगां जाना ही नहीं। अच्छा जी। क्योंकि सवाब, हुण सुन लो ना गल पूरा तो करन दिओ ना, सवाब कन्वर्ट करना पूरी शरीयत चो साबित नहीं। आड़ा घर घर सपारे वंड के ना तो कुरान फलाने तरफ बिल्कुल गलत है, शरीयत साबित। शरीयत विच मैयत अगर कोई बंदा फौत गया उहदा हज रहिंदा है, उहदी तरफों कोई वो बंदा उन्हां दे रिश्तेदारां चों या दूजियां करे जिन्हें पहले अपना कीता होवे, उहदी तरफों हज करना है, उहदी तरफों मैयत दी तरफों जिहड़ा उहदा रहिंदा है, रोज़े उहदे रहिंदे ने उहदी तरफों रखो, करदा रहिंदा उहदी तरफों अदा करो। इस तरह सदका उहदी तरफों, अपनी तरफों नहीं, उहदी तरफों अदा करो ते उहदा सवाब उहनूं मिलेगा। नमाज उहदी तरफों, कुरान उहदी तरफों साबित नहीं, अपनी तरफों पढ़ के सवाब कन्वर्ट करना साबित नहीं, कुर्बानी भी फौशुदा वालों साबित नहीं। नहीं जी, मैं मेरा जो वालिद है जी वो दुनिया तो चला गया, तो मैं कुरान पढ़ता बैठा, क्या वो मेरे वालिद को सवाब पहुँचे? हाँ, ऐ देखो सवाल बने हैं। सवाल आया है कि देखो जी मेरे वालिद साहब दुनिया तो चले गए ने, मैं कुरान पे पढ़ना, क्या जड़ा मैं कुरान पढ़ना ਉਹਦਾ ਸਵਾਬ ਮੇਰੇ ਵਾਲਿਦ ਨੂੰ ਪਹੁੰਚਦਾ? ਜਿਹੜਾ ਤੁਸੀਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਦੇ ਹੋ ਨਾ ਪੇ ਇੱਕ ਹਰਫ ਦੇ ਬਦਲੇ ਕਿੰਨੀਆਂ ਨੇਕੀਆਂ? 10, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਪਈਆਂ, ਉਹ ਨਹੀਂ ਅੱਗੇ ਜਾਣੀਆਂ, ਉਹ ਤੁਹਾਨੂੰ ਮਿਲਦੀਆਂ ਨੇ। ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਬਾਪ ਦੀ ਕਮਾਈ ਹੋ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਫਰਮਾਇਆ ਸਭ ਤੋਂ ਤੈਯਬ ਕਮਾਈ ਔਲਾਦ ਹੈ। ਹੁਣ ਕਮਾਈ ਚੰਗੀ ਜਗ੍ਹਾ ਤੇ ਲੱਗੇ ਸਵਾਬ ਮਿਲਦਾ ਕਿ ਨਹੀਂ? एक बंदा अपनी कमाई ना मस्जिद बनाता है, भावें दुनिया तो चला गया, सवाब मिलेगा कि नहीं? औलाद माँ बाप की कमाई है, तुहानू सवाब मिलना है पढ़न का, माँ बाप नू सवाब मिलना है कमाई का। तुहाडे कहण तो बगैर माँ बाप नू सवाब मिल जाना है, क्योंकि तुसीं उन्हां दी कमाई हो। औलाद जिहड़ा भी नेकी दा काम करे उहदा सवाब माँ बाप नू मिलदा है, औलाद दा घटदा नहीं ते माँ बाप नू कमाई दा सवाब मिल जांदा है। खाना भी दस दो, खाना खा के लो जी सारे दोस्त अहबाब वास्ते खाने का एहतमाम है, खाना खाया जे तो एक गल ना साढ़े बड़ी वड्डी सुस्ती जे, ये सुस्ती दूर करो। जदों भी कोई दावत तुहाडी करे, खाना बनाए, खाना खान तो बाद
گلاں کردیاں ٹر نہ جایا کرو، حق ادا کریا کرو میزبان دا۔ اللہم اطعم من اطعمنا واسق من سقانا، اللہم بارک لہم فیما رزقتہم فاغفر لہم۔ اور چل جے نہیں عربی چاہتی پنجابی جی کہہ لیا کر، یا اللہ جنہیں سانو کھوایا تو انہوں کھوا، جنہیں سانو پیا تو انہوں پیا، یا اللہ جا رزق دیتا ہے برکت پا، اینا تے رحم کرتے اینا دی بخشش کر، اینا تے کہہ لوگے نا تے کھا کے حق ادا کریا کرو۔ اور دعا کرنے لگا بہت صاحب اللہ حافظ عبدالباس صاحب فرما رہے نے دعا کرو اللہ تعالیٰ صاحب اولاد بنا دے۔ اللہ تیرے کے کی مشکل ہے، یا اللہ انہوں نے صاحب اولاد بنا دے۔ تو تسی بھی استغفار دے طریقہ اختیار کرو نا، استغفروا ربکم انہ کان غفارا۔ ایمی کالے پہ گئے جو 7 مہینے ہون رہے ہیں، الحمدللہ رب العالمین۔ حافظ شاہ صاحب فرما رہے ہیں جماعتی ساتھی جنہیں بھی فوت ہوئے انہوں نے واسطے دعا کرے آجے، اللہ پاک انہوں دی بخشش فرمائے۔ تے نال یاد رکھو اللہ دا شکریہ ادا کرو اے جماعت والے، تانوں اللہ نے بندہ منہجی دیتا ہے، روایتی نہیں۔ او تھے کندھ نال بہ کے نا خطاب ہو رہا سی تے اوتھے ہی کئی ہوندے ہن نہیں یہ کوئی نہیں روایت ہے، یہ کوئی نہیں، بے شک صحیح کہہ رہے اوتھے ہی کئی ہوندے ہن۔ میں تے ڈردے چپ کر کے بہ رہا سا نا، یہ اتھے بہ کے اشارے کری ہوندے سن۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم اشف مرضانا ومرضى المسلمین۔ یا اللہ جنہیں تیرے بندیاں بندے بیمار سب نو شفا دے دے۔ اللہ جنہیں تیرے بندیاں بندے بیمار سب نو شفا دے دے۔ اللہ جنہیں مومن موحد دنیا تو جا چکے انہاں دیاں قبراں جنت دے باغ بنا۔ اللہ جڑے زندہ و اسلام تے قائم رکھ۔ یا اللہ سنو دین حقا نو سمجھن دی توفیق دے۔ اللہ آسمانی شریعت تے چلن دی توفیق دے۔ اللہ زمینی شریعت تو بچا کے آسمانی شریعت تے چلا۔ دنیا آخرت دیاں پلائیاں نہ مالا مال فرما۔ اللہ جو دعاواں کیتیاں قبول فرما، جڑیاں نعمتاں نہیں منگ سکے بھی عطا فرما۔ بے اولادیاں نو نیک اولاد عطا فرما۔ اللہ جنہاں نو عطا کیتیا نیک تے فرما بردار بنا۔ صلی اللہ علی النبی وآلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔